لیکن جیڑی قرآن کی آیت میں تمہارے سامنے پڑھی ہے اس آیت کے اندر جو صفتاں بیان کی گئی ہیں وہی میں تمہارے سامنے رکھنا. باقی تو صفات بھی انہوں نے بڑے جیڑی قرآن کی آیت میں تمہارے سامنے تلاوت کی ہے قرآن کی آیت جیڑی پڑھی گئی ہے اس آیت کے اندر صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کی 10 صفتاں بیان کی گئی. کوئی صفتاں آپ کے سامنے بیان کرنا چاہوں اللہ تعالیٰ صدر فرمائے اور اللہ تعالیٰ سارے سنن کے سنن کے بعد عمل کی توفیق نصیب فرمائے. اللہ تعالیٰ اس آیت اندر ارشاد فرمانے محمد الرسول اللہ ضرور تو پڑھ لو اپنی ذات پہ صلی اللہ علیہ وسلم. ضرور اس میں دوسری نہ کی کرو حضور کی ذات سے ضرور پڑھنا بہت ضروری ہے. ضرور آپ کا نام ہے ضرور اس میں دوسری کرنا ہونا پڑتا ہے. محمد الرسول اللہ محمد اللہ کے رسول. ابتدا آیت کی ابتدا آغاز پہلا نام پہلا حرف پہلا لفظ کس انداز میں اللہ نے بیان فرمایا محمد الرسول اللہ کہ محمد اللہ کا رسول ہے. حضور کا دو نام ذاتی ہے. ایک احمد حضور کا نام ذاتی ہے. ایک محمد حضور کا نام ذاتی نام ہے. احمد محمد اے حضور دے ذاتی نام ہے. محمد کہلو کہہ دیں آمد کہلو کہہ دیں. آمد وہ ہے جیڑا تعریفاں کرے. محمد وہ ہے جیڑیاں تعریفاں سارا جہان کرے. اللہ نے سونے دا نام ہی ایسا رکھے ہے کہ جدو بھی نہ دے زبان تے نہ آوے مقام بھی سمجھ آ جانے. جدو زبان تے نام محمد آ جاوے مرتبہ بھی سمجھ آ جانے. جدو نام محمد زبان تے آ جاوے حضور دی بلندی بھی سمجھ آ جاتی ہے. جدو نام محمد زبان تے آوے حضور دی سیرت بھی سمجھ آ جاتی ہے. جدو نام محمد زبان تے آوے حضور دا کردار سیرت عظمت شان مقام مرتبہ بلندی حضور صلی اللہ علیہ وسلم کی صداقت شرافت امانت دیانت سب کچھ سمجھ آ جاتا ہے کیونکہ اللہ نے سونے کا نام ہی ایسا رکھے ہے کہ نام ہوتے ہو دا مقام سمجھ آ سکتا ہے. سبحان اللہ. آغاز آئے محمد الرسول اللہ محمد اللہ نے رسول. دوسری گل یہ ہے کہ ایک گل کوئی ضروری نہیں ہے کہ جیڑا کسی کا نام ہوئے تے اس نام کے مطابق وہ دے اندر صفتاں ہوئے. یہ نہیں ہو سکتا. یہ کوئی ضروری نہیں. ویکھو جی ایک بندے دے نام صادق سچا سچ بولنے والا. ہن دیکھو ضروری نہیں ہے کہ اگر نام صادق ہے تو وہ بندہ ہی سچا ہوئے گا. کسی کا نام عابد عبادت کرنے والا ضروری نہیں کہ اگر وہ نام جو عابد ہے عبادت والا. کوئی بندے انج دے جنہاں دے نام بڑے چنگے ہوندے پر کردار واضح نہیں ہونا. کائنات دے اندر اس دنیا دے اندر ایک نام ہے جیڑا آمنہ دے چند دا ہے عبداللہ دے در یتیم دا ہے امام الانبیاء دا ہے سرتاج الانبیاء دا نام ہے. کیونکہ جدو تسی نام محمد صلی اللہ علیہ وسلم زبان تے لو گے
جس طرح حضور دا نا ہے اسی طرح حضور دا نا دے مطابق صفتاں موجود ہیں. جس طرح نام اس نام کے مطابق حضور دی سیرت، جس طرح نام اس نام کے مطابق حضور دا مقام، جس طرح نام اس نام کے مطابق حضور دی عظمت، جس طرح نام ہے اس طرح کردار ہے حضور صلی اللہ علیہ وسلم. کائنات کے اندر ایک واحد نام ہے جہاں میرے تے تیرے پیغمبر دا نام ہے کہ جدوں ہی نام لو تے خدا مقام خود بخود چلے گا. آغاز ہے محمد الرسول اللہ، محمد اللہ نے رسول ہے. محمد دا معنی ہے تعریفہ والا. محمد تعریفہ والا، چھوٹے بھی جدیاں تعریفہ کرن انہوں محمد کہنے نے، بڑے بھی جدیاں تعریفہ کرن انہوں محمد کہنے نے، جدی سارا جہان تعریفہ کرے انہوں محمد کہنے نے، انسان جدیاں تعریفہ کرن انہوں محمد کہنے نے، آسمانہ والے جدیاں تعریفہ کرن انہوں محمد کہنے نے، فرشتے جدیاں تعریفہ کرن انہوں محمد کہنے نے، جہان دے اندر زمینہ تے آسمانہ دی ساری مخلوق جدیاں تعریفہ کرے انہوں محمد کہنے نے. ابو بکر جدی تعریف کرے انہوں محمد کہنے نے، عثمان جدی تعریف کرے انہوں محمد کہنے نے، حضرت عمر جدی تعریف کرے انہوں محمد کہنے نے، علی المرتضیٰ جدی تعریف کرے انہوں محمد کہنے نے، خلفائے راشدین اشرا مبشرہ جدیاں تعریفہ کرن انہوں محمد کہنے نے، جدیاں تعریفہ سارے صحابہ کرن انہوں محمد کہنے نے، جدیاں تعریفہ آسمانہ والے بھی کرن زمینہ والے کرن انسان بھی کرن جنات بھی کرن انہوں محمد کہنے نے. جدیاں تعریفہ اپنے بھی کرن پرائے بھی کرن انہوں محمد کہنے نے. کوئی خوشی نال کرے نبی دا نام زبان تے بھاوے غصے نال لے کے آوے تاکہ او دی زبان وچ تعریف محمد خود بخود ہو جائے گی، کیونکہ نام محمد تعریفاں والا، چاہے وہ نام محمد جس انداز نال زبان وچ نکالے گا او دی تعریف خود بخود ہو جائے گی. ایک بندہ کہندا ہے میں محمد دی تعریف نہیں کرنا چاہتا، لیکن جب محمد زبان تے لگے گا تعریف خود بخود ہو جائے گی. اللہ نے نام ہی اجدا رکھے ہے محبوب دا کہ اس تعریفاں والا سارا جہان جدی تعریف کرے انہوں محمد کہنے نے. تسی جدوں نام محمد زبان تے لے کے آندے ہو تے زبان تے جدوں نام محمد آ جاندا ہے لب بھی مل جاندے تے رب بھی مل جاندا. محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ایک آیت کی پہلی ابتدا کے اندر میں اگر اسے لفظ سے جمعہ پڑھانا ایک ہی تصویر سے لگا رہا کہ ایک لفظ سے بھی میں جمعہ پڑھا سکتا ہوں کہ محمد کے نام دیا کتنی برکتاں کتنی ہیں. اس نام دیا برکتاں رحمتاں شاناں عزتاں بلندیاں کتنی ہیں اس نام دیا. لیکن میرا جو آج تک عنوان ہے وہ ہے صفات صحابہ. آیت آغاز ہوئے محمد الرسول اللہ. آگے توجہ والذین معہ اشداء علی الکفار. صحابہ کی پہلی صفت توجہ، صحابہ کی پہلی صفت والذین معہ جو خود نال ہے، جو کہے نال. اور توجہ کرو، توجہ نیند نہ کرو. والذین معہ جو خود نال ہے، کہے نال. اب بولو صحیح. پچھلی کئی آیت پڑھی ہے ہم نے، پچھو کیا لفظ پڑھے محمد رسول اللہ. ہاں میرا خیال ہے تھوڑا ادھر ذہن حاضر کوئی نہیں ہے نا، ذہن حاضر کرو تو تمہیں مسئلہ سمجھاواں. والذین معہ جڑے اودے نال، کہڑے نال؟ محمد رسول اللہ. میں قرآن کھولے میں کہ اللہ کا قرآن کہتا ہے والذین معہ اودے نال. اودے نال کون ہے؟ والذین معہ حضور دے نال، امام الانبیاء دے نال،
سرتاج الانبیاء دے نال محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے نال کون ہے؟ قرآن کہتا ہے والذین معہ، او دے نال۔ جدو میں قرآن دی تفسیر اٹھائیے تے قرآن دی تفسیر کہہ دیئے والذین معہ، جیڑا او دے نال ہے او جماعت صحابہ۔ والذین معہ، او دے نال کون ہے؟ جماعت صحابہ۔ او دے نال او علم، میں قرآن اٹھائے میں کہ او دے نال کون ہے؟ قرآن کہندے او دے نال او علم، اولئک هم المفلحون دا تذکرہ جدا اللہ نے قرآن وچ کیتا ہے۔ جدوں میں قرآن اٹھائے میں کہ او دے نال کون ہے؟ نبی نال کون ہے؟ پیغمبر نال کون ہے؟ محمد رسول اللہ نال کون ہے؟ تا رب دا قرآن کہندے اولئک هم الراشدون ہے۔ رب دا قرآن کہندے او دے نال کون ہے؟ والذین معہ، او دے نال وہ ہے اولئک هم المہتدون۔ جدوں میں قرآن اٹھائے قرآن کہندے اولئک هم المؤمنون حقا، او دے نال کون ہے؟ او دے نال وہ ہے التائبون العابدون الحامدون، او دے نال وہ ہے جدوں میں قرآن دا مطالعہ کیتا ہے او دے نال وہ ہے رضی اللہ عنہ ورضوا عنہ، او دے نال کون ہے؟ او دے نال وہ ہے جنہاں تے جہنم حرام کر دیتی گئی ہے، او دے نال کون ہے؟ او دے نال وہ ہے اولئک کتب فی قلوبہم ایمان، او دے نال وہ ہے جدا ایمان اللہ نے آپ انہاں دے سینے دے وچ بند کیتا ہے، او دے نال کون ہے؟ او دے نال وہ ہے جنہاں دا امتحان اللہ نے آپ لیا ہے، او دے نال کون ہے؟ جنہاں دے سینے نو مزین رب نے آپ کیتا ہے، او دے نال کون ہے؟ جنہاں نو اللہ نے بلندیاں آپ دیتیاں ہیں، او دے نال کون ہے؟ اولئک هم المؤمنون حقا، او حق والے ہیں، او دے نال کون ہے؟ او دے نال وہ ہے جنہاں دی مغفرت دا اعلان اللہ نے دنیا وچ کر دیتا ہے۔ والذین معہ، او دے نال کون ہے؟ او دے نال وہ ہے جنہاں دے سینے دے اندر اللہ نے آپ خود ایمان رکھ کے ایمان لکھ کے ایمان چپ کر کے آپ اللہ نے اعلان کیتا ہے اے پاس ہیں، اے کامیاب ہیں، اے ہدایت والے ہیں، بلندیاں والے ہیں، کامیابی والے ہیں۔ جدوں اعلان ہوا ہے والذین معہ، او دے نال میں قرآن دا مطالعہ کیتا ہے، او دے نال کون ہے؟ میں نے قرآن دستا ہے، او دے نال او ہے جنہاں تے اللہ نے رضات دا اعلان کیتا ہے، او دے نال کون ہے؟ جنہاں واسطے رضی اللہ عنہ ورضوا عنہ دا اعلان ہویا ہے۔ جدوں میں قرآن دا مطالعہ کیتا ہے میں نے قرآن دستا ہے، او دے نال او ہے جنہاں واسطے جہنم حرام کر دیتی گئی ہے۔ جدوں میں قرآن دا مطالعہ کیتا ہے والذین معہ، او دے نال کون ہے؟ او دے نال او جنہاں تے اللہ نے جنت نو واجب کر دتا، سبحان اللہ، جنہاں تے جنت واجب ہو چکی ہے۔ آج دا عنوان کیڑا ہے؟ بولو فاتحہ۔ اے ستے پے ہو اے یاسین پڑھنا مت دیتے۔ آج دا عنوان کی ہے؟ صفات صحابہ۔ صحابہ دیاں صفتاں، بڑیاں صفتاں ہیں اس جماعت دیاں، لیکن میں آج او صفتاں دس رہا جیڑی آیت میں قرآن دی پڑھی ہے، اس قرآن دے اندر صحابہ دیاں 10 صفتاں بیان کی۔ کتنیاں؟ 10 صفتاں۔ پہلی صفت والذین معہ، صحابہ او ہیں جڑے حضور دے نال حضور دے ساتھ ہیں۔ والذین معہ، توجہ، ایک انہاں دی صفت ہے جڑے محبوب دے نال، جنہاں نے وضوحات دا چہرہ ویکھیا ہے تے پاک پیغمبر دے اس چمکتے ہوئے چراغ نو ویکھیا ہے تے پیغمبر دے معجزات نو ویکھیا ہے تے پیغمبر دے حسن نو ویکھیا ہے۔ یہ صرف صفات ہے تے انہاں دی جنوں صحابہ کہتے ہیں۔ والذین معہ، پہلی صفت والذین معہ، او جماعت ہے جڑی حضور دے نال ساتھ ہے۔ اور جماعت کے لیے صحابہ، بولو صحیح، وہ
کیڑی جماعت ہے؟ صحابہ۔ توجہ، والذین معہ، دوسری صفت اشداء علی الکفار، ہر جملے کی تشریح اشداء علی الکفار، صحابہ دی دوسری صفت ہے وہ کافراں واسطے بڑے سخت، کافراں واسطے کی ہے بڑے سخت سی، کافراں واسطے اتنے سختن کوئی رعایت نہیں، کفار واسطے کوئی رعایت نہیں، دین کے دشمنوں واسطے کوئی رعایت نہیں، اور حضور صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت کے دشمنوں واسطے کوئی رعایت نہیں ہے۔ صحابہ اشداء علی الکفار، کافراں واسطے بڑے سخت سی، کس طرح دے سخت سی؟ اور میں تو ایک واقعہ سناواں، تسی اندازہ لو گے کہ صحابہ اشداء علی الکفار کافراں واسطے کس طرح دے سخت سی۔ آج دا عنوان صفات صحابہ، آج دا عنوان کی ہے صفات صحابہ، اور اس آیت کے اندر صحابہ دیا کتنی صفتاں ہیں؟ 10 صفتاں، اور ترجمے والا قرآن اٹھا کے دیکھ لینا کہ اللہ نے اس آیت کے اندر محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار، اللہ نے اس آیت اندر محبوب کے صحابہ دیا 10 صفتاں بیان کی ہیں، کنیاں 10۔ دوسری صفت اشداء علی الکفار، کافراں واسطے صحابہ کی ہیں سخت ہیں، بڑے سخت ہیں، تھوڑے جہے نہیں، بہت زیادہ سخت ہیں۔ کتنا سخت ہیں؟ صدیق اکبر حضرت ابوبکر صدیق، خلیفہ اول حضرت ابوبکر صدیق، سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالی عنہ، غزوہ بدر دا موقع ہے، جنگ لڑ رہے ہیں، اگو صدیق اکبر دا بیٹا ابھی تک مسلمان نہیں ہویا، صدیق اکبر دا بیٹا ابھی تک اسلام دے اندر داخل نہیں ہویا، صدیق اکبر دا بیٹا ابھی تک کلمہ نہیں پڑھیا، تے سامنے باپ آ جانا ہے، جدو باپ کا مقابلہ کرتا ہے تو جدو تلوار اٹھانا ہے، اگے صدیق اکبر کا سینہ آ جانا ہے، تے بیٹے نے فیصلہ کیتا ہے کہ اے میرا باپ ہے، اے میرا والد ہے، اے دا احترام ضروری ہے، تے بیٹے نے فیصلہ کیتا ہے اب تلوار نہیں چلانی، انہیں میرے ہوتے بڑے احسان کیتے ہیں، جنگ ختم ہو گئی، صدیق اکبر کا بیٹا اسلام میں آ گیا، تے باپ تے بیٹے کی گفتگو ہوئی، اور لمحہ یاد رکھ جس لمحے دے اندر اسی جنگے سی، تے جنگ دے اندر باپ سامنے آیا سی، تے بیٹے نے انہوں چھٹ دیتا سی، باپ بیٹے کی گفتگو ہوئی، لیکن صدیق اکبر کہنے ہیں بیٹا تو باطل کی طرف لڑ رہا سی، بیٹا تو باطل کی طرف جنگ کر رہا سی، میں حق کی طرف جنگ کر رہا سی، اگر حق کی خاطر تو میری تلوار دے اندر آ جانا، حق کی خاطر میری تلوار دے تھلے آ جانا، تو صدیق تینوں معاف نہ کردا، صدیق تینوں معاف نہ کردا، صدیق تینوں آزاد نہ کردا، صدیق تینوں چھٹکارا نہ دے گا، کیونکہ صدیق حق کی طرف لڑ رہا سی۔ صدیق واسطے اس طرح کا معاملہ ہے اشداء علی الکفار، اگرچہ تو بیٹا سی لیکن تیرے دل اندر کفر سی، تو بیٹا سی تیرے دل اندر کفر دی خلافت سی، تو بیٹا سی تیرے دل کے اندر خلافت کفر تے شرک دی بھری ہوئی سی، اگر تو میری تلوار دے تھلے آ جاتا صدیق تینوں معاف نہ کرتا۔ اشداء علی الکفار، صحابہ کافراں واسطے کیا سخت ہیں، کنے سخت ہیں، توجہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ اور حضور دے صحابہ، حضور دے ہور یار، حضور دے ہور وفادار، حضور دے ہور حبدار، ایک جنگ کے موقع تھے، کفار گرفتار ہو گئے، جنگ کے موقع تھے، غیر مسلم گرفتار ہو گئے، نبی نے فرمایا ہے میرے صحابہ آؤ مشورہ کر لیجئے، نبی نے فرمایا ہے آؤ میرے صحابہ انہاں دے متعلق مشورہ کر لینا چاہیے ہے کہ انہاں نوں چھڑ دینا چاہیے ہے یا انہاں کو فدیہ لینا چاہیے ہے یا انہاں نوں معاف کر دینا چاہیے ہے۔ جب نبی نے مشورہ لیا سارے نے یہ مشورہ دیتا انہاں نوں فدیہ لے کے چھڑ دینا چاہیے ہے، لیکن حضرت عمر رضی اللہ تعالی عنہ مشورہ دے رہے ہیں کہ محبوب
میرا دل چاہتا ہے صدیق کے رشتہ دار صدیق کے حوالے کرو، عمر کے رشتہ دار عمر کے حوالے کرو، عثمان کے رشتہ دار اور عثمان کے حوالے کرو، علی کے رشتہ دار علی کے حوالے کرو، تاکہ ہر بندہ اپنی تلوار دے نال، ہر بندہ اپنے ہاتھ دے نال، ہر بندہ اپنی تلوار اٹھا کے اپنے رشتہ دار کی گردن اڑا دے، اپنے رشتہ دار کی گردن اڑا کے یہ ثابت کر دے سانو رشتہ داریاں پیاریاں نہیں، یہ ثابت کر دے کہ سانو اپنے پیارے نہیں، حضور دی رسالت اور حضور دا دین سانو محبوب ہے۔ اشداء علی الکفار، صحابہ کافراں واسطے کی تھی سخت سی، بہت سخت، کوئی رعایت نہیں ہے کافراں واسطے۔ رحماء بینہم، رحماء بینہم، تیسری صفت صحابہ، آیت عنوان صفات صحابہ، تیسری صفت رحماء بینہم، کافراں واسطے سخت تے آپس وچ پیار اور محبت، آپس وچ پیار اور محبت، کافراں واسطے سخت آپس وچ ایک مٹھی، کافراں واسطے سخت آپس دے اندر اتحاد، کافراں واسطے سخت آپس دے اندر شیر و شکر، کافراں واسطے سخت سی لیکن آپس کے اندر رحماء بینہم، کھانڈ دیکھی، سبحان اللہ، رحماء بینہم، صحابہ آپس کی تھی پیار رکھن والے، محبتہ رکھن والے، رحماء بینہم، کس طرح دا صحابہ دا پیار سی، اٹھاؤ حدیث مطالعہ کرو، ایک بندہ اپنے چچا زاد بھائی واسطے پانی لے کے لیے پانی انہوں پیش کیتے، پیالہ پیش کیتے، اگے آواز آئی پانی، انہیں اشارہ کیتے لے جا میرے دوسرے بھائی کو پلا دے، میں نہیں پینا چاہتا، اگے پہنچے انہوں پلان واسطے پیالہ اگے کیتے، آواز آئی پانی، انہیں آکھے میں نے ضرورت نہیں، اگے لے جا، جب اگے لے کے دیے تو چوتھے بندے تے پہنچتا ہے، اوری وفات ہو چکی ہے، واپس آنا ہے، دوسرے دی وفات ہو چکی ہے، واپس آنا ہے، پہلے دی بھی وفات ہو چکی ہے، رحماء بینہم، پیار، محبت، اتفاق، چاہت، الفت، صحابہ دے اندر انجی سی کہ جان دے دیتی ہے پر ایک دوسرے کی خاطر پانی میں منہ نہیں گیا، ایک دوسرے کی خاطر جان دے دیتی، رحماء بینہم، آپس سے صحابہ کیسے پیار، محبت، اتفاق، الفت، صفات صحابہ۔ نمبر 1 والذین معہ، حضور دے نال، دوسری صفت اشداء علی الکفار، کافراں واسطے بڑے سخت سی، تیسری صفت رحماء بینہم، انہاں دا آپس وچ پیار سی، انہاں دا پیار جدوں رب دا قرآن وچ اللہ آپ دسے کہ صحابہ دے پیار وچ کوئی شک ہو سکدا ہے؟ زور سے بولو، جدو اللہ قرآن دسے رحماء بینہم، ایک مٹھی آپس اتفاق، اتحاد، محبت، چاہت انہاں دی ہے، تے پھر انہاں دے وچ کوئی شک اور شبہ ہو سکدا ہے؟ پکارو صفات صحابہ یاد کر لو، سہلی صفت صحابہ دی معاہو، نبی دے ساتھ، نبی دے جڑے سارے قرب حاصل کیتے ہیں، وہ جماعت صحابہ، اشداء علی الکفار، کافراں واسطے سخت سی، وہ جماعت صحابہ، رحماء بینہم، جڑے آپس دے اندر ایک مٹھی سی، اتحاد اور اتفاق سی، وہ جماعت صحابہ ہیں، رحماء بینہم۔ آگے اللہ کا قرآن پڑھو، اللہ کا قرآن چوتھی صفت صحابہ دی یہ ذکر کرتا ہے، والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعن سجدا، صحابہ دی اے صفت کہ وہ رکوع کرنا لے سی، تے پنجویں صفت اے سی وہ سجدہ کرنا لے سی، کہہ لے سبحان اللہ، صحابہ دی اے صفت ہے رکوع کرنا لے سی تے نالے سجدے کرنا لے سی، تے یاد رکھو اللہ نے صحابہ دے رکوع نو اتنا پسند کیتا ہے، صحابہ دے سجدے نو اتنا پسند کیتا ہے، صحابہ دے رکوع دا تذکرہ قرآن ہے تے انہاں دے سجدے دا تذکرہ قرآن ہے۔ اللہ نے اتنا پسند کیتا ہے میرے دوستو، نماز دے اندر رکوع، یہ نماز دا
انتہائی نور ہے۔ رکوع اور سجدہ نماز کا نور ہے، رکوع اور سجدہ نماز کا عطر ہے۔ اس واسطے صحابہ نے رکوع اور سجدہ اجدا کیتا ہے، اللہ کو پسند ہے تو قرآن کا حصہ بنا دیتا ہے۔ اس واسطے میرے دوستو اپنے رکوع اور سجدے ٹھیک کرو، اجدا نہ ہوئے کہ ساڈا سجدہ ٹھیک نہیں، ساری رکوع ٹھیک نہیں، کہ یہ نماز چک کے فرشتے ساڈے منہ تے مارن کہ جس نماز اندر رکوع بھی ٹھیک نہیں، سجدہ بھی ٹھیک نہیں، ارکان بھی ٹھیک نہیں، نماز بھی ٹھیک نہیں، واجبات بھی ٹھیک نہیں ہے نماز کے اندر، تو ایسی نماز فرشتے چک کے سیاہ کپڑے دے اندر بند کر کے منہ تے مارن گے۔ اس واسطے دوستا اپنی نماز نو سک کے ٹھیک کر لے، اپنی نماز نو درست کر لے۔ شاید تو میں نماز پڑھتا رہے 100 سالہ بزرگ اللہ کی عدالت سے کھڑا ہوئے گا کہ اللہ ہو گیا 100 سالہ کی نمازاں چک کے انہیں منہ سے مارے گا کہ تیرے سجدے ٹھیک نہیں سی، تیرے قیام رکوع ٹھیک نہیں سی، ایلے تیری نمازاں، ایلے تیرے سجدے، ایلے تیرے رکوع۔ اس واسطے میرا پیغام ہے، آ جاؤ قریب علماء تھے، آ جاؤ قریب اپنے امام تھے، آ جاؤ قریب اپنے بزرگاں تھے، آ جاؤ قریب اپنے رہنماں تھے، انہاں تو اپنے نمازاں بھی درست کرو، سجدے بھی درست کرو، نمازاں دے الفاظ بھی درست کرو، قرآن بھی درست کرو، تاکہ تسی نماز پڑھو تے نماز کامل بنے۔ جب نماز کامل بنے گی تو اللہ اس نماز کا اجر و انعام عطا فرمائے گا۔ میرے اور تیرے سجدیاں کا گواہ مصلی ہوئے گا، میرے اور تیرے سجدیاں کا گواہ مسجد ہوئے گی، میرے اور تیرے سجدیاں کا گواہ امام ہوئے گا، میرے اور تیرے سجدیاں کا گواہ مسجد دا مصلی دے گا، میرے اور تیرے سجدیاں کی گواہی مسجد کی چٹائی دے گی، میرے اور تیرے سجدیاں کی گواہی مسجد کی صف دے گی، میرے اور تیرے سجدیاں کی گواہی زمین کا ٹکڑا دے گا، میرے اور تیرے سجدیاں کی گواہی مصلی دے گا۔ قربان صحابہ تو جنہاں دے سجدیاں کی گواہی اللہ نے دیتی ہے، خدا نے دیتی ہے، مصطفیٰ نے دیتی ہے۔ گواہی سجدہ بھی اعلیٰ، گواہ بھی اعلیٰ، سجدہ بھی اعظم، گواہ بھی اعظم، سجدہ بھی بہترین، گواہ بھی بہترین، سجدہ بھی بہتر، اعلیٰ گواہ بھی اعلیٰ۔ اور اسی طرح واسجد واقترب اللہ فرماتے ہیں سجدے کرتے جاؤ، خدا دے قریب ہوتے جاؤ۔ اور صحابہ نے ایسے سجدے کیتے جو مصطفیٰ دے بھی قریب ہو گئے، خدا دے بھی قریب ہو گئے۔ صحابہ مصطفیٰ دے بھی قریب ہو گئے تے نالے خدا دے بھی قریب ہو گئے۔ اللہ نے صحابہ دے رکوع تے سجدے کو کی کیتا ہے؟ اے غور کرو، صفات صحابہ تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا، چھٹی صفت یبتغون فضلا من اللہ ورضوانا۔ قرآن کے ایک ایک حرف کی تشریح کر رہے ہو، یبتغون فضلا من اللہ ورضوانا۔ صحابہ کی چھٹی صفت یہ ہے یبتغون فضلا من اللہ ورضوانا، اور جیڑا ہی کام کرتے ہیں انہاں دے اندر رب دی رضا ہوئی۔ یہ صفت اللہ سارے اندر پیدا کر دے۔ آپ دعا کو آمین۔ صحابہ جیڑا بھی کام کرتے سی انہاں نے اندر کی سی کہ اللہ راضی ہو جائے، اللہ راضی ہو جائے، رب راضی ہو جائے۔ یہ صحابہ نماز پڑھ دے تاکہ انہاں دے اندر تڑپ ہے رب راضی ہو جائے، انہاں رکوع کی تھا رب راضی ہو جائے، سجدے کی تھے رب راضی ہو جائے، تلاوت کی تھی رب راضی ہو جائے، سخاوت کی تھی رب راضی ہو جائے، انہوں نے تہجد پڑھی رب راضی ہو جائے، اشراق پڑھی رب راضی ہو جائے، ابابیل پڑھی رب راضی ہو جائے، چشت پڑھی رب راضی ہو جائے، مسجد جائے رب راضی ہو جائے، تلاوت کی تھی رب راضی ہو جائے، صدقے کی تھی رب راضی ہو جائے، گھریلو زندگی رب راضی ہو جائے، تجارت رب راضی ہو جائے، اور اسی طرح کاشتکاری رب راضی ہو جائے، کاروبار رب راضی ہو جائے۔ المختصر صحابہ نے جیڑے کام کیتے ہیں رضوانا کہ اللہ راضی ہو جائے۔ کون راضی ہو جائے؟ اللہ راضی ہو جائے۔ یہ صحابہ کی چھٹی صفت ہے۔ صحابہ کے اندر 7ویں صفت ہے کہ یبتغون فضلا من اللہ ورضوانا، انہاں کی چاہت سے کون راضی ہو جائے؟ اللہ راضی ہو جائے۔ سیماہم فی وجوہہم من اثر السجود، انہاں دے چہرے دے اتے عبادت دی وجہ نال
ریاضت دی وجہ نال رکوع تے سجدے دی وجہ نال اطاعت پیغمبر دی وجہ نال انہاں دے اخلاص دی وجہ نال سیماہم فی وجوہہم من اثر السجود انہاں دے چہرے تے نور چمکدا سی۔ اے صحابہ دی صفت کی ہے سیماہم فی وجوہہم من اثر السجود انہاں دے چہرے تے کی چمکدا سی؟ نور۔ توجہ، نور اگر صدیق نو ویکھ صدیق اکبر دے چہرے تے نورانیت چمکدی سی، اگر حضرت عمر نو ویکھ عدالت دا نور چمکدا سی، حضرت عثمان نو ویکھ سخاوت دا نور چمکدا سی، علی نو ویکھ عدالت دا نور چمکدا سی، حضرت علی نو ویکھ صدیق نو ویکھ حضرت عبداللہ بن مسعود نو ویکھ حضرت عبداللہ بن عباس نو ویکھ خلفائے راشدین نو ویکھ عشرہ مبشرہ نو ویکھ سارے جماعت صحابہ نو ویکھ ایک حبشائی جو آیا ہویا سیاہ رنگ بلال حبشی نو ویکھ اگرچہ رنگ سیاہ ہے لیکن پاک پیغمبر دی اطاعت دا نور چہرے تے چمکدا سی، اطاعت دا نور چہرے تے چمکدا سی۔ میں کہ تیری اینک بھی صحیح نہ ہوئے تے تینوں کتھوں صحابہ دا نور نظر آئے؟ ایمان علی اینک لا قاسمی کو لے جا، تیری بنی ٹوٹی اینک ہوئے تینوں گھر دے اپنے نظر نہیں آندے تے ابوبکر کی نورانیت کی نظر آئے گی؟ اے بھنی ٹوٹی تیری اینک ہے تینوں اپنے گھر دے نظر نہیں آندے، تینوں اپنے گھر دے نظر نہیں آندے تے عمر کی عدالت تینوں کتھوں نظر آئے گی؟ یہ تینوں اپنے گھر دے نظر نہیں آندے تینوں عثمان دی سخاوت دا نور کتھوں نظر آئے گا؟ تینوں اپنے گھر دے نظر نہیں آندے تے صحابہ دی عصمت دا نور تینوں کتھوں نظر آئے گا؟ تینوں اپنے گھر دے نظر نہیں آندے تے صحابہ دی رفعت دا نور تینوں کتھوں نظر آئے گا؟ اس واسطے پیغام دے رہا اے ایمان والی اینک لا، ایمان والی اینک لا تے صدیق دا نور نظر آئے گا، ایمان والی اینک لا تے صدیق دا نور نظر آئے گا جڑا انہاں دے چہرے تے چمکدا سی، نورانیت سی انہاں دے چہرے تے۔ اے نظر آندا تے ایمان دا نظر آندا، جنہاں دے دل دے اندر ایمان ہے انہوں صدیق دا نور نظر آندا ہے، جنہاں دے دل دے اندر ایمان ہے انہاں نو حضرت عمر حضرت عثمان حضرت علی خلفائے راشدین عشرہ مبشرہ جماعت صحابہ دا نور انہوں نظر آئے گا جڑے سیرے اللہ نے ایمان رکھ دیتا ہے۔ سیماہم فی وجوہہم من اثر السجود، توجہ، مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل، اے صحابہ دی 8ویں صفت ہے کہ اگر کتاب نازل ہوئی ہے موسیٰ تے، اگر کتاب نازل ہوئی ہے عیسیٰ تے، مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل، کتاب تے نازل ہوئی ہے موسیٰ تے عیسیٰ تے تذکرہ تے شان تے عظمت تے مقام تے رفعت تے بلندی صحابہ دی۔ تورات کھول تذکرہ صحابہ دا، انجیل کھول تذکرہ صحابہ دا، تورات کھول عظمت صحابہ دی، انجیل کھول عظمت صحابہ دی، تورات کھول رفعت صحابہ دی، انجیل کھول رفعت صحابہ دی، تورات کھول بلندی صحابہ دی، تورات کھول بلندی صحابہ دی، انجیل کھول بلندی صحابہ دی، تورات کھول شان صحابہ موجود رہے گا۔ صفات صحابہ آج تو عنوان کیا ہے؟ توجہ، یہ 9 صفتہ ہو گئی، آخری صفت صحابہ دی توجہ۔ قرآن نے ایک حرف کا میں ترجمہ اور تشریح کر رہا ہاں۔ مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل، انجیل کے اندر بھی تذکرے، بولو انجیل کے اندر بھی تذکرے اور زبور کے اندر بھی تذکرے، تورات کے اندر بھی تذکرے صحابہ دے۔ آخری صفت مثلهم فی التوراۃ ومثلهم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع۔ ایک حرف کا ایک جملے کا علیحدہ معنی تشریح کر رہا ہوں۔ پہلی آخری 10 صفات میں جو آخری صفت صحابہ دی توجہ۔ کوئی کسان کھیتی کاشتکاری کرے تو وہ 3 حالتیں ہونی۔ پہلی حالت بیج زمین سٹے، دوسری حالت زمین کو بیج نکل آئے، تیسری حالت یہ ہونی ہے کہ کھیتی پک جانی ہے، مضبوط ہو جانی ہے، بہترین ہو جانی ہے، خوشحال ہو جانی ہے۔ اللہ وہ ایسی رونق پا دیتا ہے کہ کسان دیکھ کے انہوں خوش ہو جائے۔ اللہ تعالیٰ کسان دی جڑی ہون بجائی کی تھی یہ رونقاں پا دے، کہہ دو آمین۔
کہ نالے برکتاں ہی پا دے اللہ تعالیٰ برکت پانے والا کون ہے اللہ تعالیٰ کہ جڑی چیز تسی کاش کیتی ہے اللہ دعا منگنا اللہ دے برکتاں آوے کہ صحابہ نے بھی 3 دور گزرے ہیں کنے 3 دور گزرے پہلے مکی دور پھر ہجرت کر کے گئے پھر جناب علی ہجرت تو بعد کا دور ہے پہلے کمزور تھی تعداد کے لحاظ نال پھر تھوڑے مضبوط ہوئے پھر اور مضبوط ہے ایک دور آیا انا فتحنا لکا فتحا مبینا اللہ نے ان کو ایسا شان دیا ہے اللہ نے ان کو ایسی مضبوطی دی ہے انا فتحنا لکا فتحا مبینا کہ ان کو ایسا اللہ نے مضبوط کر دیا کہ فتح کے دروازے کھل گئے تھے جس طرح کسان اپنی کھیتی کو دیکھ کے خوش ہوتا ہے جس طرح کسان کا دل خوش پکی ہوئی کھیتی کو دیکھ کے خوش ہو جاتا تھا اس طرح پاک پیغمبر کی جو کھیتی ہے وہ صحابہ ہے پاک پیغمبر کی ساری زندگی کے محنت کا جو ثمرہ ہے وہ صحابہ ہے پاک پیغمبر کی ساری زندگی کی جو محنت ہے اس محنت کا ثمرہ صحابہ ہے جو ساری زندگی نبی نے محنت کی ہے جو نبی کے شاگرد ہیں وہ صحابہ ہے حضور نے جس کلمہ پڑھایا وہ کلمہ ہم تک پہنچانے والے صحابہ ہے حضور نے جو دین دیا ہے وہ دین ہم تک پہنچانے والے صحابہ ہیں جو پیغمبر نے ہمیں قرآن دیا ہے یہ ہم تک پہنچانے والے صحابہ ہیں پیغمبر نے جو تعلیم دی ہے وہ تعلیم ہم تک پہنچانے والے صحابہ ہیں پیغمبر نے جو نماز کا طریقہ دیا ہے پہنچانے والے ہم تک صحابہ ہیں پیغمبر نے جو زکوٰۃ کا طریقہ بتایا ہے پہنچانے والے ہم تک صحابہ ہیں پیغمبر نے جو وضو کا طریقہ بتایا ہے پہنچانے والے ہم تک صحابہ ہیں بات یاد رکھنا حضور پاک صلی اللہ علیہ وسلم کی ساری زندگی کا جو محنت کا نتیجہ ہے وہ جماعت صحابہ ہے یاد رکھنا حضور نے نماز پڑھی ہے طریقہ محفوظ کرنے والے صحابہ ہے حضور مسجد میں آئے طریقہ محفوظ کرنے والے صحابہ ہے مسجد میں آ کے پہلا پاؤں رکھا تھا طریقہ کیا تھا محفوظ کرنے والے صحابہ ہے مسجد میں آئے عمل کیا کیا محفوظ کرنے والے صحابہ ہے نبی نے مسجد میں آ کے فرض پڑے ہیں محفوظ کرنے والے صحابہ ہے نبی نے آ کے مسجد کے اندر نماز جماعت کے ساتھ پڑھی ہے محفوظ کرنے والے صحابہ ہے نبی نے آ کے جماعت کے بعد سلام پھیرا ہے سلام کے بعد دعا مانگی ہے دعا مانگنے کا طریقہ محفوظ کرنے والے صحابہ ہے نبی نے اشراق پڑھی ہے اشراق کی طریقہ کیا ہے محفوظ کرنے والے صحابہ ہے نبی نے اشراق کی رکعتیں پڑھی ہے رکعتیں کتنی تھی طریقہ کیا تھا محفوظ کرنے والے صحابہ ہے نبی نے چاشت پڑھی ہے چاشت کا طریقہ کیا تھا محفوظ کرنے والے صحابہ ہے چاشت کی رکعتیں کتنی تھی محفوظ کرنے والے صحابہ ہے نبی نے ابابیل پڑھی ہے کیسی نماز تھی محفوظ کرنے والے صحابہ ہے رکعتیں کتنی تھی محفوظ کرنے والے صحابہ ہے طریقہ کیا تھا محفوظ کرنے والے صحابہ ہے مسجد کے اندر ذکر کیسے کیا محفوظ کرنے والے صحابہ ہے منبر پہ ہے بیٹھے کیسے محفوظ کرنے والے صحابہ ہے منبر پہ بیٹھے خطبہ دیا انداز کیا تھا محفوظ کرنے والے صحابہ ہے منبر پہ بیٹھ کے خطاب کیسے کیا محفوظ کرنے والے صحابہ ہے منبر پہ بیٹھ کے خطاب کر کے پیغام دیا تھا اس پیغام کا انداز کیا تھا محفوظ کرنے والے صحابہ ہے یاد رکھنا زکوٰۃ کا حکم آیا زکوٰۃ کی تعداد کتنی ہے زکوٰۃ کو بتانے والے محفوظ کرنے والے صحابہ ہے زکوٰۃ کتنی ہے محفوظ کرنے والے صحابہ ہے زکوٰۃ دینی کس کو ہے محفوظ کرنے والے صحابہ ہے زکوٰۃ فرض کس پر ہے محفوظ کرنے والے صحابہ ہے زکوٰۃ کی مقدار کتنی ہے محفوظ کرنے والے صحابہ ہے زکوٰۃ کس پر ہے محفوظ کرنے والے صحابہ ہے زکوٰۃ کس غریب کو دینی ہے محفوظ کرنے والے صحابہ ہے حج آیا ہے حج کا طریقہ بتایا محبوب نے محفوظ کرنے والے صحابہ ہے حج کے اندر ثواب کیسے بننا ہے
महफूज करने वाले साहबा है। आज आया आज के अंदर सभा में कैसे जाना है, महफूज करने वाले साहबा है। सभा के अंदर दौड़े कैसे, महफूज करने वाले साहबा है। दौड़ कैसे लगी, महफूज करने वाले साहबा है। बैतुल्लाह में गए, बैतुल्लाह में जाने का तरीका क्या था, महफूज करने वाले साहबा है। हजरे अस्वद पे पहुंचा दिया है, महफूज करने वाले साहबा है। हजरे अस्वद को चुना है, महफूज करने वाले साहबा है। याद रखना, नबी ने बैतुल्लाह का चक्कर लगाया है, महफूज करने वाले साहबा है। नबी ने बैतुल्लाह का तवाफ किया है, महफूज करने वाले साहबा है। मिना में गए, महफूज करने वाले साहबा है। अरफात में गए, महफूज करने वाले साहबा है। मुस्तफा में गए, महफूज करने वाले साहबा है। नबी जाके बैठ गए, महफूज करने वाले साहबा है। नबी ने मस्जिद में जुमा पढ़ाया, महफूज करने वाले साहबा है। याद रखना, नबी ने रात गुजारी, महफूज करने वाले साहबा है। हुजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने शैतान को कंकर मारे, महफूज करने वाले साहबा है। बड़े शैतान को किस दिन कंकर मारे, महफूज करने वाले साहबा है। छोटे को किस दिन कंकर मारे, महफूज करने वाले साहबा है। दरमियान वाले को किस तरह मारने थे, महफूज करने वाले साहबा है। रोजा आया, रख रहा किस था, महफूज करने वाले साहबा है। किस टाइम रख रहा है, महफूज करने वाले साहबा है। टाइम क्या था, महफूज करने वाले साहबा है। बोलना किस वक्त है, महफूज करने वाले साहबा है। इस्ताद क्या है, महफूज करने वाले साहबा है। तरीका क्या है, महफूज करने वाले साहबा है। और उसके बाद याद आया है, अगर बदर में गए, महफूज करने वाले साहबा है। ओद में गए, महफूज करने वाले साहबा है। हुनैन में गए, महफूज करने वाले साहबा है। खंदक में गए, महफूज करने वाले साहबा है। अगर नबी मक्का की में गए, महफूज करने वाले साहबा है। मक्का की गलियों में गए, महफूज करने वाले साहबा है। मक्का की गलियों में दावत दी है, महफूज करने वाले साहबा है। तबलीग की है, महफूज करने वाले साहबा है। दावत दी है, अंदाज क्या था, महफूज करने वाले साहबा है। दावत के असर पैगाम क्या था, महफूज करने वाले साहबा है। तबलीग में कितनी है, महफूज करने वाले साहबा है। मसाइल क्या है, महफूज करने वाले साहबा है। परेशानियां क्या है, महफूज करने वाले साहबा है। नबी ने पत्थर कितने गए, महफूज करने वाले साहबा है। बदर में गए, महफूज करने वाले साहबा है। औद में गए, महफूज करने वाले साहबा है। हुनैन में गए, महफूज करने वाले साहबा है। खंदक में गए, महफूज करने वाले साहबा है। नबी का खानदान महफूज करने वाले साहबा है। नबी की बेटियों के नाम महफूज करने वाले साहबा है। नबी की इज्जत महफूज करने वाले साहबा है। नबी की इज्जत महफूज करने वाले साहबा है। नबी की एक एक बात महफूज करने वाले साहबा है। नबी की एक एक हदीस महफूज करने वाले साहबा है। नबी की एक एक बात निकलनी मुंह से उसको महफूज करने वाले साहबा है। नबी के एक एक कदम को उठने वाले उसको महफूज करने वाले साहबा है। नबी की हर अदा को महफूज करने वाले साहबा है। वशरूम में गए, तरीका क्या था, महफूज करने वाले साहबा है। दुआ कौन सी पड़ी, महफूज करने वाले साहबा है। अंदर बैठ के बैठने का अंदाज क्या था, महफूज करने वाले साहबा है। तरीका क्या था, महफूज करने वाले साहबा है। बाहर आए, बाहर आने का तरीका क्या था, महफूज करने वाले साहबा है। अंदाज क्या था, महफूज करने वाले साहबा है। और पाँव कौन सा रखा, महफूज करने वाले साहबा है। दुआ कौन सी पड़ी, महफूज करने वाले साहबा है। नबी ने लिबास कौन सा पहना, महफूज करने वाले साहबा है। रंग कैसा था, महफूज करने वाले साहबा है। लिबास किस तरह का था, महफूज करने वाले साहबा है। नबी की पगड़ी कैसी थी, महफूज करने वाले साहबा है। नबी की टोपी कैसी थी, महफूज करने वाले साहबा है। नबी की मिसवाक कैसी थी, महफूज करने वाले साहबा है। कुर्ता कैसा था, महफूज करने वाले साहबा है। जूता कैसा था, महफूज करने वाले साहबा है। नारियल कैसे थे, महफूज करने वाले साहबा है। पानी पिया, अंदाज क्या था, महफूज करने वाले साहबा है। खाना क्या था, तरीका खाया का तरीका क्या था, महफूज करने वाले साहबा है। रुकमा तोड़ा, पड़ा क्या, महफूज करने वाले साहबा है। रुकमा तोड़ने के बाद दुआ कौन सी पड़ी, महफूज करने वाले साहबा है। और उसके बाद खाना खत्म हो गया, खाना खत्म होने के बाद नबी ने हाथों की उंगली को कैसे साफ किया, महफूज करने वाले साहबा है। हाथों को कैसे साफ किया, महफूज करने वाले साहबा है। दुआ कौन सी पड़ी, महफूज करने वाले साहबा है। वजू कैसे किया, महफूज करने वाले साहबा है। किस जगह पे बैठ के किया, महफूज करने वाले साहबा है। किस अंदाज से किया, महफूज करने वाले साहबा है। हाथ कैसे धोए, महफूज करने वाले साहबा है। पाँव कैसे धोए, महफूज करने वाले साहबा है। अपना मुंह कैसे धोया, महफूज करने वाले साहबा है। पहले दुआ कौन सी पड़ी, महफूज करने वाले साहबा है। दरमियान में दुआ कौन सी पड़ी, महफूज करने वाले साहबा है। हाथ धोते वक्त दुआ कौन सी पड़ी, महफूज करने वाले साहबा है। पाँव धोते वक्त दुआ कौन सी पड़ी, महफूज करने वाले साहबा है। सर का सीधा करते वक्त, सर का मसा करते वक्त दुआ कौन सी पड़ी, महफूज करने वाले साहबा है। कौनिया धोते वक्त दुआ कौन सी पड़ी, महफूज करने वाले साहबा है। वजू से उठे, उठने का तरीका
की शान महफूज करने वाले सहाबा हैं, नबी की असमत महफूज करने वाले सहाबा हैं, नबी ने तिलावत कैसे की महफूज करने वाले सहाबा हैं, कौन सी सूरतें किस रात में पढ़ी महफूज करने वाले सहाबा हैं, रबी रात को सोए कैसे महफूज करने वाले सहाबा हैं, बिस्तर को चाटा कैसे महफूज करने वाले सहाबा हैं, बिस्तर को उठाया कैसे, उठाने का अंदाज क्या था महफूज करने वाले सहाबा हैं, बिस्तर पे सोए कैसे महफूज करने वाले सहाबा हैं, करवट कैसी थी महफूज करने वाले सहाबा हैं, सोने का अंदाज क्या था महफूज करने वाले सहाबा हैं, सोने के वक्त दुआएं कौन सी पड़ी महफूज करने वाले सहाबा हैं, सोने के बाद डर जाए डरने की सूरत में दुआ कौन सी पड़ी जाएगी महफूज करने वाले सहाबा हैं, नबी उठे उठने का अंदाज क्या था महफूज करने वाले सहाबा हैं, बेदार हुए बेदार होने का अंदाज क्या था महफूज करने वाले सहाबा हैं, सुबह उठे दुआ कौन सी पड़ी महफूज करने वाले सहाबा हैं, उठने के बाद नबी ने अपनी आंखों पे हाथ लगाया अंदाज क्या था महफूज करने वाले सहाबा हैं, नबी ने सुरमा पहना सुरमा पहनने का अंदाज क्या था महफूज करने वाले सहाबा हैं, नबी ने सुरमा आंख में डाला सुरमा आंख में डालने का अंदाज क्या था महफूज करने वाले सहाबा हैं, नबी ने सुरमे की कितनी सिलाइयां डाली महफूज करने वाले सहाबा हैं, सुरमा का सदा महफूज करने वाले सहाबा हैं, नबी ने सर पे तेल लगाया तेल लगाने का तरीका क्या था महफूज करने वाले सहाबा हैं, नबी ने किस तरीके से तेल लगाया था सहाबा हैं, नबी ने नाखन करने का अंदाज क्या था तरीका क्या था महफूज करने वाले सहाबा हैं, कलमा पहुंचाने वाले सहाबा हैं, दीन पहुंचाने वाले सहाबा हैं, नमाज का एक तरीका पहुंचाने वाले सहाबा हैं, अमान हम तक सारा दीन हम तक पहुंचाने वाले सहाबा हैं, नबी की सारी जिंदगी महफूज करने वाले नबी के सहाबा हैं। मेरे मोहतरम सामीन, आज आपको कुरान की इस आयत से नबी के यारों की 10 सिफात बता चुका हूं, हुजूर के यारों की 10 सिफात बता चुका हूं। अगर सहाबा न होते तो हम तक दीन न पहुंचता, अगर सहाबा न होते हम तक कलमा न पहुंचता, अगर सहाबा न होते हम तक नमाज का तरीका न पहुंचता, अगर सहाबा न होते तो हम तक नमाज पढ़ने का तरीका न पहुंचता, अगर सहाबा न होते तो वुज़ू करने का तरीका हम तक न पहुंचता, अगर सहाबा न होते तो ये शादियां करने का तरीका हम तक न पहुंचता, अगर सहाबा न होते तो निकाह करने का तरीका हम तक न पहुंचता, अगर सहाबा न होते तो इस तरह का हमारा निजाम, ये दीन का जो सिस्टम है, ये दीन का कानून है, हम तक ना पहुंचता, अगर सहाबा न होते दीन के अहकामात हम तक ना पहुंचते, अगर सहाबा न होते तो मस्जिद में आने का तरीका हमें ना मालूम होता, अगर सहाबा न होते तो हमें नफिल सुजूद रकूअ और तिलावत करने का कोई इल्म ना होता, अगर सहाबा न होते ये ज़कात का तरीका किसी तक न पहुंचता, अगर सहाबा न होते तो हज का तरीका किसी तक न पहुंचता, अगर सहाबा न होते तो दीन हम तक न पहुंचता, कोई आज कुफ्र की लानत में होता, अगर सहाबा न होते आज कोई किस गंदगी में होता, अगर सहाबा न होते आज कोई किस गुनाही में होता, अगर सहाबा न होते अगर कोई किसी गंदगी में वो मारता हुआ होगा, अगर सहाबा न होते तो हमें माँ की पहचान न होती, अल्लाह की कसम अगर सहाबा न होते हमें बेटी की पहचान न होती, अल्लाह की कसम अगर सहाबा न होते पहले कैसा दौर था याद रखो, लोग अपनी मां से भी जिना करते थे, नबी ने बताया, नबी के सहाबा ने हम तक पहुंचाया, बेटी की इज्जत सहाबा की वजह से महफूज है, मां की इज्जत सहाबा की वजह से महफूज है, आज रिश्तेदार का महफूज है सहाबा की वजह से है, दिल महफूज है सहाबा की वजह से है, कुरान महफूज है सहाबा की वजह से है, ज़कात का तरीका महफूज है सहाबा की वजह से है, सारा दीन कायम है सहाबा की वजह से है, मसाजिद कायम है सहाबा की वजह से है, मदारस कायम है सहाबा की वजह से है, आज सारा दीन हम तक महफूज पहुंचा है, तो इसमें सहाबा की सारा किरदार और मेहनत सब कह दो कि नबी दे सारे यार जन्नती, कह दो नबी दे सारे यार जन्नती है, ते अल्लाह ने उन्होंने एदा पसंद किया है, एदा पसंद किया है, वाह अल्लाह नबी के सहाबा की 10 सिफात बयान कर चुका हूँ, 10 सिफात के बाद अब फैसला सुन ले,
ایک بات یاد رکھنا، نبی کے کسی صحابی کے بارے میں آپ کو کوئی ایسی بات مل جائے، کسی کتاب کی ہو، کسی مصنف کی ہو، کسی مولوی کی ہو، کسی خطیب کی ہو، کسی مبلغ کی ہو، کسی صحابی کے بارے میں اگر کوئی بات مل جائے تو اپنے اس صحابی کی بات پر تبصرہ نہ کرنا، سوال نہ اٹھانا، اس پہ اعتراض نہ کرنا، ایمان چلا جائے گا۔ اس پہ سوال نہ اٹھانا، ایمان برباد ہو جائے گا۔ اللہ کی قسم اس پہ سوال نہ اٹھانا، بس ایک بات کہہ دینا، جس پہ خدا راضی ہے اس پہ میں زبان درازی نہیں کر سکتا، جس پہ خدا راضی ہے اس پہ زبان درازی نہیں کر سکتا۔ وہ میں کون ہو سکتا ہوں نہ ہستیوں کے سوال اٹھاؤں کہ انہوں نے فلاں کوتاہی کی تھی، فلاں موقع پر ان سے فلاں کوتاہی ہوئی تھی۔ کوئی کوتاہی اگر کسی کتاب میں مل جائے تب بھی تبصرہ نہ کرنا، کہہ دینا ان کے لیے جنت کے فیصلے ہو چکے ہیں۔ کوتاہی مجھے نظر آتی ہے، رب کو نظر نہیں آتی، رب کو نظر نہیں آتی۔ وہ دیکھنے والا نہیں ہے، وہ سننے والا نہیں ہے، وہ جاننے والا نہیں ہے، اس کو علم نہیں ہے، اس کو خبر نہیں ہے، وہ سب کو جاننے والا ہے۔ صحابہ کے ایمان کو بھی جانتا ہے، ان کی عظمت کو بھی جانتا ہے۔ اس لیے آپ کو کسی کتاب میں، کسی مولوی کی بات میں کوئی صحابہ کی کوتاہی مل جائے، ایک الفاظ کہہ دینا، میں نہیں، وہ میرا، میں کچھ نہیں، بلکہ وہ تو ایسے ہیں ان پہ خدا بھی راضی، مصطفیٰ بھی راضی، ان کے لیے جنت کے فیصلے ہو چکے ہیں۔ یہی جملہ کہہ دینا پکا لے، آپ کا ایمان بچ جائے گا، بس ان کے لیے جنت کے فیصلے ہو گئے ہیں، خدا ان پہ راضی ہو گیا ہے۔ وعد اللہ، آخری الفاظ، وعد اللہ الذین، اللہ کا وعدہ ہو چکا ہے، کس کا وعدہ؟ اللہ کا وعدہ ہو چکا ہے۔ وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرۃ واجرا عظیما۔ اللہ فرماتے ہیں میں نے ان کو بخش دیا اجرا عظیما، ان کو اجر عظیم عطا فرما دیا ہے۔ اللہ فرماتے ہیں بخش دیا، اجر عظیم عطا کر دیا۔ پھر میں کہوں یہ کیسے ہوا؟ میرا دماغ تسلیم نہیں کرتا، یہ کیوں ہوا؟ میرا ایمان، میرا دماغ تسلیم نہیں کرتا، میرا دل مانتا نہیں ہے، مطمئن نہیں ہوں میں۔ وہ تیرا دل کیسے مطمئن ہوگا؟ تو عظمت صحابہ دل میں پیدا کر، دل میں جب عظمت صحابہ آ جائے گی تو دل خود بخود مطمئن ہو جائے گا۔ پھر دل کہے گا منہم مغفرہ، رب نے بخش دیا۔ دل صحابہ کی عظمت میں جب آ جائے گی پھر دل کہے گا واجر نظیمہ، جب صحابہ کی عظمت دل میں آ جائے گی دل کہے گا رضی اللہ عنہ برضوا عنہ، ہمارے